ایہہ کیہڑا گانا کرن ڈئی آ توں؟ اے بھائی فرشتے، ایہہ میری ہون والی زوجہ ماجدہ۔ او پاگلا، زوجہ ماجدہ نہیں، ساجدہ ماجدہ ہوندا وا۔ میری جان، میری زندگی۔ تے لعنت بے شمار۔ اور جان کہن ڈئی تے۔ لعنت اوہتے نہ پا، اوہتے پے کے الٹا تیرے تے پے جانی آ۔ مانا ایہدا سر ویکھو، اولاد چنگی ہووے نا تاں اپنے ماں پیو دی قبر ایداں دی صاف ستھری رکھدی۔ آ ویکھ۔ یہ میرے ڈیڈی ہیں، میرے پاپا ہیں۔ اچھا جی۔ سیلوٹ کرو۔ میرے بیٹے کو آپ نے پہلے دیکھا ہے؟ مینوں وی سیلوٹ کرو، کیونکہ میں ایہدی پچائی کیتی ہے۔ آپ نے میرے بیٹے کو دیکھا نہیں؟ نہیں، کی ہویا؟ ہاں، دیکھو۔ کیا ہوا؟ ابھی آپ کو پتہ چل جائے گا نا۔ کی ہویا؟ آ ویکھ۔ ایہہ کی ہے؟ ایہہ بندے دی تھلیوں شلوار پھٹی ہووے نا۔ لو جی، جے اوہدے بُل وی لال نیں پورے، ایں لگدا کسے بواسیر والے بندے دی شلوار پاٹی۔ ایہہ میری پھپھو دی شلوار آ۔ میری جان، میری جندو۔ اللہ کرے ایداں دا ہی ہووے تیرا بندہ۔ اللہ اکبر۔ تینوں پتہ لگے کہ توں سوچیں میں کتھوں۔ اللہ اکبر۔ بولے the time نہیں ہوندا۔ ایداں دا بندہ۔ نہ کر یار۔ او یار، میں ہور گل کردا۔ نہیں، مینوں اللہ دی قسم ہے۔ ایداں دا بندہ، اوئے ایہدی گل کر رہیا۔ اوئے اوہنوں کہن دے، اوہدی بڑی دعا لگن ڈئی۔ راشد، قبولے the time ہوندا ہے۔ اوئے نہیں۔ اوئے ایویں پریشان نہ ہو، اسیں ایہنوں اسیں بچاؤن ڈئے آں، چھڈ دے گل، کیہڑی کرن ڈئی آ۔ اسیں ایہنوں بچایا وا اپنیاں گولیاں دکھا۔ ایہہ تے اپنی سہاگ رات دے کپڑے لاہے، تیری بڈھی کہندی ایتکی کیہڑا نمبر لگنا۔ اچھا، چلو اگے بڑے پنجاں پنجاں دے سٹ تے تسیں۔ ہاں، جیویں تن کاپیاں لگ گئیاں تہاڈیاں۔ تسیں کون ہو؟ ہاں جی۔ ہو گئی ہے۔ اوئے ہو گئی ہے۔ جھال تے چڑھ گیا رکشہ۔ تسیں پیار چلو اپنے بندے کول چلو۔ آہ تہاڈا بندہ وا۔ اللہ۔ تیری ماں نے تینوں بددعا دتی۔ اللہ اکبر۔ جا دھیے، تیرا گھنڈ سور ہی چکے گا۔ یار راشد، کسے گندی نسل دے، تہانوں پتہ اسیں باہر نہیں کردے۔ باہر کردے نہیں تے اندر تہاڈے کول ہوندا نہیں۔ تسیں اگلے نوں کھجل کردے ہو۔ ساڈی ساری رشتے داری برمنگھم آ۔ ایہہ جامعہ چشتیہ۔ اک تے رشتے دار برمنگھم چوں اٹھ کے جتھے جاندے نیں نا، بڑا جیویں جیویں پیسہ آئی جاندا، رقبہ لئی جائی دا، تینوں تے پتہ۔ تہاڈے جداں دے نین نقش آ نا، ایداں دے بندے نوں مرن والا بندہ سپیشل کہہ کے جاندا ہوندا کہ میرا منجا پھڑ کے آہ نہ رووے۔ کیوں؟ کیونکہ جدوں مرے بندے دی ایداں دا بندہ اکھ کھلا دیندا ہوندا، آہ کون آ، آہ کون آ؟ تسیں کون ہو؟ اچھا، ایداں دا بندہ تازہ مریا ہووے نا تے محلے دیاں عورتاں آ کے کہندیاں، ہائے، خبر نہیں کدوں دا مریا ہے۔ اچھا، تسیں ساریاں گلاں چھڈو، اس بندے دا سر چیک کرو۔ کل منہ دھون لگے دی قلابازی پے گئی۔ ساریاں نوں پتہ نہیں منہ شروع کتھوں ہوندا تے ختم کتھے ہوندا، ایں کردا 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 کردا۔ یار، اج تے حد ہی ہوئی پئی مارنا۔ کی سین آ گیا؟ آ دیکھ تے سہی۔ آ لے۔ کھوتی دا بچہ بال انج ہی لیاؤندا، ستے پئے دی بانہہ ہوندی ہے۔ تاں ہوندی آ۔ اچھا، تسیں کون ہو؟ اسیں ایتھے بچائی دا کم کردے ہاں جی۔ کی مطلب، تسیں بدمعاش ہو؟ اسیں آہ رکشہ بچا کے لے کے آئے ہاں۔ کتھوں بچا کے لے کے آئے؟ صرف مینوں رون ڈیا سی میرے کول، کہندا میں سویرے بچے لاہن جانے آ، مینوں بچا کے۔ یہ میرے پاپا ہے، یہ میرے پاپا کو بچایا اس نے، یہ ہمارا محسن ہے۔ اسے ہم کہتے ہیں بھائی فرشتہ۔ ایہنے ساڈے پیو دی جان بچائی ہے، ورنہ گولیاں نال برا حال ہو گیا سی۔ بڑیاں گولیاں چلن ڈئے، بڑیاں گولیاں۔ میرا منڈا آ۔ صاحبزادہ۔ رانجھا رانجھا کردی وے میں آپی رانجھا ہوئی۔ آہا۔ رکشہ رکشہ کردی نی میں آپے رکشہ ہوئی۔ ماں پیو دا پتہ نہیں لگدا، جم کے سٹ گیا کوئی۔ کوئی۔ آپ کے باپ اور بیٹے کی فرینکنس دیکھ کے میں خوش ہوا میرے دوست۔ آپ مہمان ہیں کالی مرچ بنانے والوں کے، جن کا کہنا جتنی مرضی لگے، نہ آپ اوئی کریں نہ آئی کریں۔ آپ دکھنے میں پیارے نظر آتے ہیں، اچھے نظر آتے ہیں۔ او ہو ہو۔ کسے گندی نسل دیا، تینوں شہد منع۔ نہ رسک لیا کر۔ ایہہ شہد کتے چنگی مکھی دا نہیں ہے۔ Very good. اچھا، اک سوال دا جواب تاں دے۔ جی، پوچھیں۔ آپ محترمہ دکھنے میں اچھی نظر آتی ہیں، پیاری نظر آتی ہیں۔ اچھا، کیہڑا شہر اے جیہڑا شادی شدہ اے پاکستان دا؟ وہ کون سا شہر ہے جو شادی شدہ ہے؟ ساڈا سکردو۔ ایہہ سکردو، ایہنے جا کے مری، یقین کرو، مری نا جیہڑا برف نوں جھوٹیاں پا تا۔ آہ کنی برف ڈگی آ۔ ہاں۔ ایہہ وی اوتھے سی۔ اچھا۔ ساری ایہدی سائیڈاں تے گری آ۔ ایہدے تے برف پین دی جرأت ای نہیں ہوئی ایہدے۔ اچھا دس نا، اوہ کیہڑا شہر اے جیہڑا شادی شدہ اے پاکستان چ؟ وہ کون سا شہر، آپ بتائیں، آپ تو جگہ جگہ سے سواری اٹھاتے ہیں۔ ارے طارق عزیز کے سالے، میانوالی۔ میانوالی؟ آپ کا جواب پتہ نہیں کیا ہے، میانوالی ہے۔ میانوالی۔ تو آپ کے لیے کلیپ ہونی چاہیے۔ آپ میرے پروگرام سے باہر چلے جائیں بھائی۔ اچھا، اتنا تیز آدمی ہمیں نہیں چاہیے۔ اچھا، آپ تو میرا پروگرام جھوٹا کر رہے ہیں۔ اک سوال۔ اسیں کاہدے طارق عزیز آں، جواب توں دین ڈیا۔ اتے تسیں سوال دا جواب دیو۔ دلدار پرویز بھٹی۔ ہاں جی، جی۔ بکری کنیاں مینگناں کردی اے؟ دیسی یا ٹیڈی؟ آپ ایسا کریں کہ دیسی کی علیحدہ بتا دیں اور پہاڑی کی علیحدہ۔ ہاں جی۔ جے تے دیسی دا معدہ درست اے۔ جی، جی۔ 350 توں اتے ای ہوندی اے۔ تے جے لئیے پہاڑی، اوہ 60-65 اینیاں کو ہوندیاں، اوہ بھکڑاں کھاندیاں۔ 350 مینگن جیہڑی بکری کردی ہوئے گی، اوہنوں تے ساہ چڑھدا ہوندا ہونا۔ 350 مینگن بڑا ٹائم لگدا اے بھا جان۔ جاں اوہنے جالی وڈی لوائی اے کہ گچھے سٹی جاندی اے۔ شبو۔ کئیاں نے لچھے سدھے کر لئے آ۔ او تیری بھین دے لچھے چ گڑ ماراں۔ شبو۔ کی گل؟ ہور کی دس۔ مینوں گھنٹہ گھر وکھا لالا۔ گھنٹہ کو گھر وکھا دیاں۔ آ گیا لاٹا یاد؟ لاٹا یاد آیا نا؟ کھوتی دے بچے آ، اوہ نہیں۔ آہ جیہڑی مخصوص ایریے دی تشنگی آ نا، ایہنے تیرے چہرے تے بڑھاپا لیاندا پیا۔ آہ دے، سپورٹس مین آ۔ لالا، مینوں نہیں پتا، مینوں نا، لالا۔ توں سالیا ددھ نوں پتی لاویں ای لاویں۔ بھین بھرا دے پیار چ توں کیڑا بندا؟ تہاڈا جیہڑا بھین بھراواں دا پیار اے، میں لوکاں نوں دس نہیں سکدا۔ توں آپ سکی پھپھی چوں ہویا۔ چلدے کم چ وادھا گھاٹا ہو ای جاندا۔ اوہ چاہوے بچے درختاں نوں لا دے۔ ہاں جی۔ تینوں وی اسیں ٹاہلی نال لایا۔ ہن ٹاہلی اے ایہدا۔ جی۔ لالا، مینوں نہیں پتا، مینوں وڈے تیلے والی کلفی کھوا۔ اوہ فیر ساؤتھ افریقہ توں ملنی آ۔ ادھر ملے گی؟ ہاں، شوقین، شوقین۔ توں تڑو پاپڑ۔ ایہدا مطلب تیرا جان آؤن ہے۔ آ تیری بھین دے گٹیاں چ گلاس ماراں۔ لالا، مینوں شہر سارا پھرا نا۔ گڈی آ گئی۔ جدوں پھرائیں گا نا، وچ تھوڑا مٹی دا تیل پائیں تاکہ تیرا جنگال وی لتھ جائے۔ جدوں توں پھراؤنا، میں تینوں کوئی مشورہ دینا، توں تے ہٹدا ای نہیں۔ چلو، اوہنوں شہر پھرا فیر۔ انجو۔ انجو؟ اوئے، توں ایڈا وڈا ہو گیا۔ نہیں، نہیں، اوڈا ای آ۔ اوڈا ای آ، جدوں رہنا ای کوڈا، اوہنے اوڈا ای رہنا۔ اوئے! موہرا ہلیا ایہدا۔ ہاں، ہاں۔ تیرا سوہرا وی ہلیا۔ شبو۔ شبو آئی آ تے اوئے، تیرے لئی چاہ بنائی اے۔ جا پی کے آ جلدی۔ اچھے ددھ دی؟ اچھے ددھ دی، کچے ددھ دی۔ اوئے، توں کڈا وڈا ہو گیا ایں؟ اسیں دوویں ای وڈے ہو گئے۔ ہاں، میں وی وڈی ہو گئی، توں وی وڈا ہو گیا۔ دوویں ای وڈے ہو گئے۔ ہاں، دوویں وڈے ہو گئے۔ ویکھ لو، اودوں بالکل ایں آپاں نا اکو جیہے سی۔ ہاں، چھوٹے چھوٹے سی نا۔ ہن دوویں ای وڈے ہو گئے۔ ہاں، تے دوویں وڈے ہونے سی۔ پاگلے، ایہہ ایویں نہیں ہوندے، بگانے ہتھاں چ رہن دے ہوندے آ۔ ہاں، کی آ؟ اوئے، نال دے کمرے چ تیری ماں ستی آ؟ آہو، کیوں؟ اوہنوں ساہ دی کسر آ؟ کی ہویا؟ اوہدے ساہواں دی آواز آ رہی آ۔ کی والدہ نوں کوئی پریشانی اے؟ پتا نئیں، کوئی ٹینشن بن گئی ہونی اے۔ ہاں، اچھا، اچھا۔ بل صاحب فوت ہوئے وی تے اج نواں سال آ نا۔ اوہو۔ جے ہوندے تے نواں مہینہ ہونا سی۔ ہاں، ہوندے تے۔ ہاں، تینوں بچپن دی کوئی گل یاد آ؟ ہاں، بچپن دیاں گلاں ساریاں مینوں یاد نیں، تینوں یاد اے؟ مینوں بھلیاں ای نئیں اج تک۔ سچی؟ ہاں، ہاں۔ کی یاد کراں؟ تینوں یاد آ آپاں جدوں لکن مٹی کھیڈی دی سی؟ ہاں، کھیلی دی سی۔ جدوں شام نوں 7 وجے لائٹ جاندی ہوندی سی، 1.5 گھنٹہ۔ ہاں، ہاں، جاندی سی۔ آپاں پنڈ چ لکن مٹی کھیڈی دی سی۔ ہاں، کھیلی دی سی۔ نھیرے چ اک واری آپاں اٹاں دے پچھے لکے سی۔ لکے سی۔ واہوا آپاں گھنٹہ لکے رہے۔ ہاں۔ بس فیر تیرے گھر دیاں نے آ کے سانوں پھڑیا۔ فیر؟ فیر تینوں چپ کراؤن ڈئے سی، میرا منہ کالا کرن ڈئے سی۔ تیرے ذہن چ آیا؟ نئیں، میں بھل گئی آں۔ اوہ دیر وی بڑی ہو گئی۔ اوئے جو، اوہ تہاڈے نال دیاں دا کوئی بابا ڈگیا؟ کی ہویا؟ عورتاں کہن ڈئیاں، ایہنے نئیں کھڑا ہونا۔ بدی نسل دیا۔ اوہ توں پھڑ کے کھڑا کری جا ایتھے۔ کی آ تیرا بھرا؟ پیار کردا اے تیرے نال میرا بھرا۔ میں تیرے نال کردا واں۔ ہاں، توں میرے پیار کتھے کرنا اے؟ میں تیرے نال کر، تینوں یاد ای نئیں، میں تیری کوئی شے نئیں بھلیا۔ واقعی؟ ہاں، میں تے تیرے بچپن دے کپڑے اجے تک سانبھ کے رکھے آ۔ واقعی؟ ہاں، بس ویکھن والے نئیں رہے ہن۔ کیوں، اوہناں نوں کی ہویا؟ اوہناں نوں مایا بہت لگی اے۔ بچپن دے کپڑے۔ چھڈ یار۔ شبو۔ آ کی آ؟ کی اے؟ ایتھے کوئی ایسی حرکت نہ کریں۔ کیوں؟ جیہدی وجہ نال برادری چ میرا منہ کالا ہو جائے۔ اجے وی کالا؟ ایہدا چٹا کی آ؟ گورا چٹا میرا۔ تینوں یاد اے جدوں آپاں بچپن چ پینگھاں جھوٹدے ہوندے سی؟ پینگھاں وی جھوٹیاں نیں۔ تینوں میں پینگھ تے بہا کے، ہاں، پچھوں دھکا لانا۔ لانا، لانا۔ توں کہنا ایتکی دھکا بہتا لگ گیا۔ توں کنا ای اتے جاندی سی۔ ہاں، بہت زیادہ۔ جدوں میں دھکا لاؤندا سی، تیریاں چیکاں پورا پنڈ سندا سی۔ ہاں۔ تینوں ڈر لگدا سی نا بہتی اچائی تے جان نوں۔ ہاں۔ اوہ جاندا ای بہت اچا سی۔ بہت اچا، پینگھ سی نا ایس کر کے۔ ہاں، اوہ ویلے یاد اے جدوں آپاں نہر تے نہاتے؟ ہاں، چھوٹے چھوٹے سی اسیں۔ توں اودھروں ٹبی ماری۔ ہاں۔ میں ایدھروں ٹبی ماری۔ ہاں۔ توں کہیا توں ایتکی کھچ کے ماری اے۔ ہاں، تے توں صحیح ٹبی تے لائی نئیں سی۔ آہو۔ اوہ پاگل، جدوں ساڈا سر چ سر وج گیا سی۔ ہاں۔ تیرے سر تے سٹ لگی سی۔ ہاں، میرے لگی سی۔ تیرے گھر دے ویہ شک کرن لگ پئے سی۔ اوہ کہندے ایہدے سر چ جیہڑی سٹ لگی آ نا، ایہہ، ہاں، سٹ لگی آ۔ ہے نا؟ نئیں، میرے گھر دے نئیں شک کردے۔ اوہ فیر پیسے لیندے ہونے۔ تے نئیں، میں بچپن دیاں گلاں بھل گئی ساریاں۔ چل آ فیر تینوں جوانی دیاں گلاں یاد کراواں۔ ہاں، کرا۔ میں تیرے کپڑے وکھاواں؟ ہاں، ہاں۔ ویکھیں، اج وی اوہناں دی عمر وچ ہواں۔ ایتھے ای۔ آ چھڈ مینوں اوئے، بے غیرت دے بچے، نہ ہون دے۔ سمجھدا کی اپنے آپ نوں، لعنت تہاڈی شکل تے۔ بے غیرت دے لعنتی۔ باہر جا کے گالاں کڈھ۔ تینوں نئیں پتا اندر عورتاں آئیاں وا؟ توں پاگل آ؟ صاحب جی، صاحب جی، تسیں مارن لگ پئے او مینوں۔ ہویا کی اے؟ ہونا کی اے یار، ایہہ نال بٹاں دا گھر نئیں؟ آہو ہیگا۔ روز توں توں میں میں میری ہوندی اوہناں نال۔ صحیح گل۔ اج اس بے غیرتاں نے مینوں کتے بوا تے۔ فیر؟ میں کہیا جے تسیں واقعی پیو دے پتر آ نا، ہاں، ایتھے ای رہنا اے۔ ہاں۔ میں وی اپنا کتا لے کے آؤنا۔ صحیح اے۔ آ چلیے۔ اوہ گل سن اوئے۔ ایہہ کی بنیا؟ اندروں لے جا، اک کالا آیا وا جرمن شیفرڈ آ۔ یار توں چل یار۔ پاگل اے، میں تیرا مالک آں کہ کتا واں؟ یار وجہ پتا کی، مالک تے ہے میرا، پر تیری ڈنڈی مشہور آ یار۔ یار بکواس نہ کر۔ او یار، نئیں نہر تے نہان جائی دا سی۔ نہ، بکواس۔ او یار، اوہ چھوٹی جیہی گل سی جو میں تینوں کہیا سی، اوئے، اوئے، دندی نہ وڈھیں۔ یاد اے نا؟ آہو۔ آہو، بس اس کر آیا یار، کی اے؟ تینوں یاد اے جدوں توں انج کر کے نہر تے نہاندیاں ٹاہلی چ ہتھ پٹ کے کہیا، "پھڑ لیا طوطا، پھڑ لیا طوطا۔" آہو، آہو۔ اوہ بابا کہندا سی، "چھڈ میرا طوطا۔" ہاں جی۔ ہے نا؟ اوہ طوطا فل کھلوتا، ہیں؟ نئیں، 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 ایہہ گلاں نئیں کری دیاں یار۔ اچھا، توں آیا کدھر؟ آنا کدھر یار، حالات اوہ نئیں رہے ہیگے یار، دساں کی تہانوں میں؟ فیر نہ دسیں ویرے، میرے اوتھوں وی برے آ جیہڑے توں دسیں۔ نئیں، سن لے یار۔ کی ہویا کی؟ آ ٹریا آ رہیا چونک چ، چار بندے۔ اچھا۔ اک کڑی نوں چھیڑ رہے سن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے کڑی دا بھرا کہہ رہیا سی، "اوئے ہوئے ہوئے ہوئے۔" ہور تے ہور اک بندے نے کڑی دے ایتھے کپڑے پاڑ دتے۔ اچھا۔ تے کڑی دا بھرا کہندا، "اچھا۔" تے اک بندے نے کڑی نوں انج کر کے موڈھیاں تے چکیا تے کھیتاں چ لجا کے جم کر دتا۔ تے کڑی دا بھرا اگوں چپ۔ اوہ کسے گندی نسل دے آ، توں سدھا مینوں کہہ لا۔ نہیں، نہیں، ویسے ای گل۔ بار بار ایدھروں اودھروں دی بھین دین دے، توں مینوں کہہ لا سدھا۔ صاحب جی، تہاڈے نال ویسے ای گل کر رہیا میں۔ گل کوئی کرن والی کر، توں مینوں گندیاں کرن ڈیا۔ نہیں صاحب، تسی میرے صاحب او، تہاڈے تے ویسے آئی لو you میرا۔ بکواس کردا توں۔ نہیں، میرے صاحب او تسی تے۔ ایہدا ابا سائیکل چلاؤندا ڈگ پیا۔ ایہدی ماں چک کے لے گئی۔ گل سن کے، سن کے تینوں میں دس دیاں۔ میرے صاحب۔ ایہدی بھین نے طوطا رکھیا۔ ایہدی بھین نے کھوتا رکھیا۔ ایہدی بھین مری گئی۔ ایہدی بھین پھڑی گئی۔ میرا صاحب، میرا گل کرے تے وچ نہیں بولی دا۔ ہاں جی، جدوں وچ ہووے تے بول ہوندا۔ ایہہ لاری اڈے منگدا سی۔ ایہہ اوتھے دیندا سی۔ اوہ کتے کھوتی دیا بچیا۔ اوہ گندی نسل دیا۔ میرے صاحب جی تسی، میرے صاحب او تسی، صاحب جی میں تہاڈی عزتاں کردا، میں تہاڈے رتبے بلند کرن آیا۔ عزتاں نوں ہتھ پاؤن ڈیا اے۔ نہیں صاحب جی، تہانوں یاد نہیں تہانوں؟ کی؟ بس دا ڈنڈا پھڑ کے سفر کرنا، پچھے کہ بابا کھلو گیا۔ آہو۔ تے کہندا، بابا جی۔ کہندا، کوئی نہیں، کوئی نہیں پتر، تنخواہ پائی اے۔ آہو۔ تھوڑی دور فیر گیا، کہندا، بابا جی۔ کہندا، کوئی نہیں، کوئی نہیں پتر، تنخواہ پائی اے۔ کہندا، بابا جی، کیہڑی تنخواہ پائی جیہڑی واجی جا رہی اے؟ ایہنے وی بس چ اک بابے دا ڈنڈا پھڑ لیا تے ڈگن لگا سی، کیونکہ اوس ٹائم اوہ سٹیل دا نہیں سی۔ صاحب جی، ایویں نہ گلاں مارو تسی، ایویں کری جان ڈئے تسی۔ ایہنے انج کر کے بس دا ڈنڈا پھڑ کے چڑھیا وا۔ ہاں۔ ایہہ اتریا، نال بابا اتریا، اوہنے چنڈاں ماریاں، آہندا سالیا میں شاہ کوٹ اترنا سی، آہ توں ڈنڈا پھڑیا جیہدی وجہ توں مینوں فیصل آباد آؤنا پے گیا۔ ہیں؟ صاحب جی، اپنا وی دسو نا۔ ایہدے پچھے بابا لگا بس چ۔ کہندا، بابا جی تسی اچھا نہیں کر رہے۔ کہندا، کاکا بس دا ماحول اے، اس توں اچھا ہو نہیں سکدا۔ ایہہ تاں بہت اچھا کردے آ۔ صاحب، تہانوں میں اکو ای گل کہی، تسی چھ گلاں کوئی کیتیاں میرے نوں۔ اچھا۔ کی ہویا؟ تہاڈا میں پتہ کی اے، میں تہاڈا نمک کھادا تہاڈا میں۔ سارا ای کھا گیا سالیا، ہانڈی پھکی پکن لگ پئی اے۔ صاحب جی، اوہ نمک نہیں میں کہہ رہیا۔ زخماں تے لائی دا۔ اک نہیں، غیرت والا نمک کہہ رہیا تہانوں میں۔ اوہ تے فیر کوئلے کی کان سمجھے گا۔ لے، ہور تے ہور ویاہ ہون والا ایہناں دا۔ آہو۔ اپنے سوہرے نوں کہندا، ابو جی، ایہہ کہ جیب چ میں 125 لینا۔ کہندا، سالیا پورے محلے دی ٹیکسی تینوں دے دتی اے، فیر 125 منگن ڈئے آ۔ میرے صاحب تسی تے، تہاڈے رتبے بلند کرن آیا میں تہانوں اس گل۔ ہاں جی۔ تے اپنے سوہرے نوں کہندا، چاچا جی، میں جہیز چ بیڈ شیٹ لینی آ۔ کہندا، بیڈ شیٹ تے وی لینی آ۔ گل سنو میری غور نال۔ کی کہہ رہے او صاحب جی؟ بولدا کتے۔ صاحب جی، میں کراں کی میں؟ توں سالے آپس چ کر لینے آ، ہیں؟ ہاں صاحب جی، ہور تے ہور۔ ہاں۔ ویاہ ہون والا ایہدا۔ ہاں۔ انج کر کے ہار گلے چ پایا۔ پایا۔ جمپ ماریا گھوڑے دے اتے۔ ہائے ہائے۔ اگوں گھوڑے نے جمپ ماریا، صاحب تھلے۔ آہو۔ ایہنے فیر جمپ ماریا گھوڑے دے اتے۔ آہا۔ گھوڑے نے جمپ ماریا، فیر تھلے۔ ہاں۔ اک کے ایہنے گھوڑے دے تھلے چھال مار تی۔ فیر؟ براتیاں نوں کہندا، تسی انج ای پہنچو، میں لمک کے آ رہیا۔ یار صاحب۔ ایہدے وی سالے نے اوتھے ہتھ پایا گھوڑے دے، گھوڑے شارٹ ہو گئے۔ ہاں۔ بکواس بند کر اپنی تے اندر جا کے نا بلب بلب صاف کر، چاچا جی آؤن والے آ۔ اچھا جی صاحب جی۔ ہاں۔ صاحب جی، اتلے بلب میں صاف کرنے؟ ہاں، اتلیاں صفائیاں ساریاں توں کرنیاں۔ اچھا جی۔ ہاں جی۔ تے تھلے والی تسی کردے او؟ ایدھر دفع ہو جا، میں ایدھروں مارنی تیرے پٹھے ہتھ۔ لو صاحب جی، میں اندر صفائیاں کر رہیا۔ اندروں اندر ای کری، اچھا۔ او بھائی۔ چیک سوہنی ماری، چیک سوہنی ماری۔ او لوکی چکے۔ پر میں میچ کھیلن جانا تے میری روٹی بنھ دیو۔ روٹی بنھ دے؟ لوماں تے جانا؟ ہاں، مینوں اوتھے ٹائم لگ جانا وا، فیر اوتھے پتہ کی گل آ، سارے کھڈاری کھان ڈئے ہوندے تے میں کھلوتا دیکھن ڈیا ہوناں۔ ہاں، تسی کل وی روٹی دے وچ چار تن سوڑے دو رکھ دتے۔ ہاں، تسی کیہڑی کرکٹ میرے کول کھڈاؤنی؟ اوہدے نال چنگا فیر میں چھکے چھوٹے چھوٹے ماروں گا۔ نہیں، مینوں پروٹین دیو، مینوں خوراک دیو، اگر میرے کول گینداں گواؤنیاں میں تاں مینوں خوراک دیو۔ اچھا، اچھا۔ روز مینوں حوصلہ دے کے بھیج دیندا بئی شام نوں آؤندے نیں ددھ منگا کے رکھیا او۔ اوئے ہوئے، پچ بہہ گئی، پچ بہہ گئی۔ یار، اج نہیں میچ ہونا، پچ بہہ گئی اج۔ پچ بہہ گئی، اب میں رولا فیر ایتھے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ حضور، کی حال ہے؟ اللہ دا شکر ہے۔ میں بھین دینا چاہ رہیا جی۔ کوئی ایسی گل نہیں۔ ایہہ بندہ بھین دینا ہے؟ آہو۔ میں نہیں بھین لینی تہاڈی بھائی۔ تینوں لینی پینی جی میری۔ میں نہیں بھین، میں لینی نہیں میں۔ تینوں میری لینی پینی آ۔ میں بھین نہیں لینی۔ میں کہہ رہیا تینوں میری لینی پینی آ۔ چلو ہن تسی چل کے آ گئے او، میں کتے اگے دوا دینا واں۔ تینوں میں کہہ رہیا، تینوں لینی پینی میری۔ میں رسک نہیں لینا۔ توں میری نہیں لینی؟ میں نہیں تیری لینی۔ میری نہیں لینی؟ میں تیری نہیں لینی۔ توں نہیں لینی میری؟ نہیں لینی۔ نہیں لینی میری؟ نہیں لینی، نہیں لینی، نہیں لینی۔ ایویں ای کلپی جا رہیا۔ نہیں کاکا، تعلق ہے میری بھین دا۔ او جے تیری بھین دا تعلق ایڈا وا، ساڈا وی اثر رسوخ ایڈا وا۔ وئی ساڈا اثر رسوخ نہیں ہے وئی تیری بھین دے کلپی دا تعلق؟ اوہ مہمان نیں۔ اک واری دیکھ لا، تیرے منہ چ پانی آ جانا وا۔ تیری بھین کھٹی۔ تینوں کیہا، تینوں لینی پینی آ۔ میں نہیں لینی، میں نہیں لینی۔ میں نہیں لینی، میں نہیں لینی، میں نہیں لینی۔ تینوں لینی پینی آ اوئے، لینی پینی آ۔ کیوں، کی گل، خراب ہون ڈئی آ؟ وی اج کسے دے گل پا کے جانی آ۔ توں نہیں لینی میری؟ جھوٹی، او جھوٹی لا وچوں لے کے پاسے کر۔ میں ویریا ایہدے نالوں اٹاں چ کتے دے دوں کچھ آ ایہدی بھین نوں۔ دفع مار، ایہدی بھین لین والی ہے ہی نہیں۔ توں گل سن۔ لے لو، میں تھوڑی تھوڑی دے دینا۔ نہیں نہیں بھائی، تسی تھوڑی دا کہہ کے ساری دے دینی، مینوں سارا پتا۔ گل سن، آیا میں وی ایسے کم لئی آں۔ میں وی رشتہ لے کے آیا بھین واسطے۔ توں ہی بھین دینا؟ ہاں۔ ایہہ بھین 200 دی ہوئی اے؟ ایہدے والی 200 دی نہیں، میں تاں 300 دیاں دو دینیاں۔ لیکن میں تینوں کاروباری گل کراں گا۔ نہیں نہیں، کاروباری گل جدوں بھین دینی، فیر کاروباری گل کتھے رہ گئی بھائی؟ یار، ایہہ تے وی توں کنجر آ۔ او نہیں یار، کنجر والی گل نہیں۔ میں تہاڈا ویزا لوا کے تہانوں باہر بھیج دینا۔ میں اگے مینوں ٹیم چوں باہر کڈھتا، ہن آہ وی باہر کڈھن ڈیا۔ نہیں نہیں، اگر تینوں پیسے دی لوڑ ہووے گی نا۔ مینوں لوڑ آ، مینوں لوڑ آ۔ لوڑ ہے نا؟ او تینوں میں ایتھوں باہر بھیجی جاواں گا۔ پیسے؟ ہاں۔ پیسے مینوں باہر بھیجیں گا؟ باہر بھیجاں گا پیسے۔ مینوں ہن 200 دے۔ ہن نہیں آئے۔ میچ جتنا چاہندے ہو؟ ہاں جی، ہاں جی۔ باقی؟ ہاں۔ میری لے۔ ایہہ فیر مخالفاں نوں دواؤنے۔ کیوں؟ اوہناں کول سکور گھٹ لے جان۔ جے میں لے لئی ویریا، میں رڑھ کے سکور لینے۔ اوہ کتھے نیں؟ توں یار باہر چل میرے نال، تینوں باہر ہی بھیجنا۔ میں نہیں باہر جانا، ہجے ہن مساں مساں آیا۔ ایہہ آ بھین آ تیری؟ اوہ ایہہ وی میری بھین آ، ایہہ وی رشتہ لے کے آئی اے اپنی بھین واسطے وی۔ اوئے ہوئے، کتنے کیوٹ ہیں آپ۔ ایہہ سگے بھین بھرا۔ آپ کی پرسنالٹی بہت اچھی ہے۔ Thank you. آپ پڑھے لکھے لگتے ہیں۔ ہاں جی۔ آپس کی بات ہے۔ کیا بات ہے؟ ایک پپی ہو جائے۔ جی جی، ایہنوں صحیح کر لو، ایں لگدا جیویں خالی پمپ چلن ڈیا۔ تسی وی بھین دینی اے جی؟ ہاں جی۔ تے تسی آپ کیوں نہیں؟ اگوں بھین دی کیہڑی لوڑ پے گئی تہانوں؟ تسی تے آپ ہجے فل سیٹ ہو، ٹھیک ہو۔ بھین دینی اے تسی وی؟ ہاں جی۔ اچھا جی، کتھے اے بھین تہاڈی؟ بھین میری گھر۔ اچھا، گھر آ۔ ہاں جی۔ فیر اوہنے کداں دینی آ؟ اوہ تاں گھر آ۔ یار، بھین کداں دینی؟ بھین تاں گھر آ۔ یار، رشتہ دینا، رشتہ۔ اچھا، رشتہ۔ رشتہ ایہنے طے کرنا۔ رشتہ ہی کہہ رہیا ویریا، ہور۔ رشتہ ایتھے طے ہوئے گا۔ اچھا اچھا، ایہہ تناں نے تسی دینا بھین۔ دل کر رہیا لین نوں؟ ویریا، پتا کی گل آ؟ دل کر رہیا لین نوں؟ میری لے لا۔ پتا کی، میچ دے وچ ساڈے 2 مہینے رہ گئے آ۔ اچھا۔ مینوں میچ توں فارغ ہو لین دیو۔ ہاں۔ فیر میں تہاڈے تناں دی اتے تھلے رکھ کے بھین لے لاں گا۔ اتے تھلے کیوں رکھنی توں؟ سدھا رشتہ کریں۔ بھین کلی کلی لواں گا، ٹائم لگ جانا۔ اتوں تھلے رکھ کے اکو وار میں کوڑا گھٹ بھر جانا۔ سالے توں آئی آ اوہ۔ ویریا، گل سنو۔ میری لے لا، تینوں ساہ نہیں چڑھنا، میری لے لا۔ کیوں، تیری نال چنگم لگی اے وی ساہ نہیں چڑھدا؟ ایڈی بکواس کردے۔ بھین تسی ایہناں نوں سمجھایا کرو۔ ایہناں نوں سمجھاؤندے کیوں نہیں؟ بڑا تہاڈا کٹے میٹر ورگا منہ آ۔ ایہناں نوں کیوں نہیں سمجھاؤندے؟ او چھوٹے، نہیں سمجھدے، توں آپ۔ میں تہانوں پتا کہ میں چھڈ کے ایہناں نے ویاہ کرن والا بھین نال۔ لو جی، ایہدی لوے نہ لوے، ایہدی لے لینی ایہنے۔ لو جی، تسی کہ 2 مہینے بعد آؤ۔ اچھا۔ 2 مہینے توں بعد تہاڈے بارے سوچاں گے کہ تہاڈی بھین لینی آ کہ تہاڈی بھین خراب کرنی آ لے کے۔ لے لا، لے لا، لے لا۔ نہیں لینی، میں نہیں لینی۔ جا، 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 میں جا۔ تسی انج نہیں سدھے ہونا، اسی اپنی بھین ایتھے لے کے آؤنے آں، فیر تہاڈے منہ چ پانی آئے گا۔ آ، تسی گواہ، ایہہ بندے کہندے نہیں۔ آ چلیے۔ چلو، آ لے۔ بھیناں لے کے نال اپنے۔ انج نہیں ہونا۔ تینوں پتا وی اے وی کم سے کم میرے پٹھیاں دا کم ہو رہیا وا۔ پٹھے کیہڑے؟ میں تینوں پتا۔